ایران تے امریکہ دے وچکار پاکستان دے ذریعے جاری نیں۔ معاہدے دے حتمی مسودے اتے اجے اتفاق نہیں ہویا، کوششاں جاری نیں۔ روسی خبر ایجنسی دے مطابق اقوام متحدہ دی سلامتی کونسل دے اجلاس دے بعد ایرانی سفیر امیر سعید ایروانی نے آکھیا، امریکہ دے نال مذاکرات وچ پیش رفت ہو رہی ہے۔ جنگ بندی دے مسودے وچ لبنان سمیت سارے علاقیاں نوں شامل کیتا جائے گا۔ صدر ٹرمپ دا کہنا ہے، آئندہ 2 ہفتیاں وچ ایران دے خلاف مکمل فتح دا اعلان متوقع ہے۔ ایران جوہری ہتھیاراں توں متعلق وڈیاں رعایتاں دین اتے آمادہ واں۔ امریکی صدر نے آکھیا، ایران دے خلاف اسرائیلی فوجی حملیاں وچ کمی لان وچ کامیاب رہیا۔ اسرائیلی وزیراعظم نوں آکھیا، نویں جنگ نہیں چاہندا، نہ ہی گرین سگنل دے سکدا واں۔ واضح کر دتا سی کہ جنگ کیتی تے نیتن یاہو نوں خود نوں کلا پائے گا۔ وفاقی بجٹ 12 جون نوں پیش کیتے جان دا امکان۔ وزیراعظم دی 10 جون نوں قومی اقتصادی کونسل دا اجلاس بلان دی ہدایت۔ 11 جون نوں رواں مالی سال دا اقتصادی سروے پیش کیتا جائے گا۔ وزیراعظم شہباز شریف دی صدر آصف علی زرداری دے نال اہم ملاقات۔ اعلامیے دے مطابق ملاقات وچ معیشت، بجٹ، جی بی الیکشن، آزاد کشمیر دی صورتحال اتے گل بات۔ گلگت بلتستان الیکشن وچ پیپلز پارٹی 10 نشستاں نال ساریاں توں اگے۔ مسلم لیگ نون دیاں پنج سیٹاں، اک اتے ایم ڈبلیو ایم کامیاب۔ پنج آزاد امیدوار نے وی الیکشن جت لتا۔ جی بی اے 15 دے اک تے جی بی اے 16 دے چار پولنگ سٹیشنز اتے 15 جون نوں دوبارہ پولنگ دا حکم۔ ملک دے زیادہ تر علاقیاں وچ اج وی موسم شدید گرم رہن دا امکان۔ پچھلے دیہاڑے سبی 49 ڈگری دے نال گرم ترین شہر رہیا۔ محکمہ موسمیات دے مطابق شدید گرمی دی لہر 12 جون تک برقرار رہے گی۔